ٹائم تے گروتھ۔ گروتھ ساڈی زندگی دے وچ گول نوں حاصل کرنا، اپنے مقصد حاصل کرنا، جو اسی چاہ رہے ہونے آں، اس منزل تے پہنچن واسطے سانوں کچھ نہ کچھ کرنا پیندا ہے۔ اسی ایہہ کرنے، ساڈے چ نا کاہل بہت زیادہ ہے۔ کوئی کم چھوہنے آں تے اسی کہنے کہ ایہدا رزلٹ کیوں نہیں آیا، اسی ایہدے وچ کوئی چیزاں سانوں مطلوبہ جیہڑیاں چاہیدیاں سانوں حاصل نہیں ہو رہیاں۔ ذہن چ رکھنا کہ قدرت کدی وی کسے دا کیتا ہویا رکھدی نہیں۔ اوہ کس طرح کہ تسی جس چیز تے محنت کر رہے ہو، اوہدے تے فوکس کر رہے ہو، تے اوہ تہاڈی منزل تہانوں ضرور حاصل ہوندی ہے، بجائے کہ اسی کاہلے پے جائیے۔ فرض کرو کہ اسی اگر یکسوئی دے نال کسے کم ول دھیان دینے آں، توجہ دینے آں، ایہہ ہو ہی نہیں سکدا کہ ساڈی توجہ اگر خالص اسی اپنی پوری نیت نال اس منزل نوں حاصل کرن واسطے یا اس نتیجے نوں حاصل کرن واسطے، اس کامیابی نوں حاصل کرن واسطے محنت کر رہے ہاں تے اوہ چیز سانوں حاصل نہ ہووے۔ ایہہ تہاڈے، جیہنوں اسی کہندے نیں مائنڈ سیٹ، یا تہاڈے دماغ دی کھیڈ، جیہڑی اندر اک پاور پلانٹ لگا ہے، قدرت نے تہاڈے لایا ہویا ہے، اوہ پروڈیوس کردا ہے اس طاقت نوں جیہدے ول تسی توجہ کردے ہو، فوکس کردے ہو، ٹائم دیندے ہو۔ ٹائم دین دے نال تے تہانوں میں بہت پہلے دسیا سی کہ جیہڑے بوٹے نیں، اوہناں دی گروتھ ودھنی شروع ہو جاندی ہے۔ تسی کسے بوٹے دے کول، کسے پودے دے کول بہہ کے تے اوہدے نال گلاں باتاں کردے ہو تے اوہدی گروتھ بنسبت دوسرے بوٹیاں دے زیادہ جلدی ہوندی ہے، جیہنوں تسی توجہ دے رہے ہوندے ہو۔ اسے طرح پکھیرو ہوندے نیں، پرندے ہوندے نیں، جانور ہوندے نیں، جنہاں ول تسی بہت زیادہ توجہ دیندے ہو، اوہناں دی گروتھ بہت جلدی ہوندی ہے اور تہاڈے نال اٹیچمنٹ وی ہوندی ہے۔ اسے طرح زندگی دے وچ بہت سارے کم نیں۔ تہاڈا کاروبار ہے یا تسی کوئی کمپٹیشن ہے یا تہانوں کوئی نتیجہ چاہیدا ہے، یعنی کوئی کامیابی چاہیدی ہے، کوئی ایسی جو تہانوں ناممکن لگدی ہے، لیکن ناممکن کچھ نہیں ہے۔ زندگی دے وچ اگر خلوص نال تسی ٹائم دیندے ہو کسے وی کم نوں، تے تسی اپنی منزل تے پہنچ جاندے ہو، نہ کہ تسی کم کرن توں کچھ عرصے بعد ہی اپنے آپ نوں یا کم نوں کوسنا شروع کر دیو کہ جی ساڈا تے کم ہی نہیں چلدا، ساڈے تے معاملات ہی پتہ نہیں کیہو جیہے نیں، فلاں بندہ ویکھو کامیاب ہو گیا ہے، فلاں دی بہت زیادہ کامیابی ہے، اوہنے ویکھو منزل تے پہنچ گیا ہے، اسی تے بڑے چر دے ٹرے ہوئے آں۔ ایہہ کی کر رہے ہوندے؟ تسی اک پازیٹو انرجی نوں نیگیٹو دے وچ کنورٹ کردے ہوندے ہو۔ جدوں تسی اسے کم تے انگل چکدے ہو، اپنے کم دے اتے انگل چکدے ہو، ایہدا مطلب ہے کہ تسی اپنے آپ تے انگل چکن ڈئے ہو۔ تسی اگر خالصتاً کم کیتا ہے، نیت نال کم کیتا ہویا ہے، تے فیر اوہدے وچ تسی ایہہ یقین رکھو اپنے اندر، جنا چر تسی پورے یقین نال کم نہیں کردے، شاید تسی اوہدا نتیجہ وی حاصل نہ کر سکو۔ سو اج توں تسی ایہہ کوشش کرو کہ جیہڑا وی کم کر رہے ہو، اوہ یکسوئی دے نال، توجہ دے نال، دھیان دے نال کرو اور اپنے ولوں تسی پورا اوہ جو تہاڈا بندا سردا ہے، ٹائم اور محنت جو وی ہے، اوہنوں دوو۔ باقی اگے تسی ویکھو، کدی اس طرح ہو نہیں سکدا کہ تہاڈی کیتی ہوئی محنت رائیگاں جاوے، تہاڈی محنت ناکام ہووے یا اوہ ضائع ہو جاوے، اس طرح نہیں ہو سکدا۔ کامیابی واسطے یکسوئی بہت ضروری ہے، ٹائم بہت ضروری ہے۔ ٹائم دوو گے، گروتھ ہوئے گی۔ گروتھ دا مطلب ہے کہ تسی ٹائم ایکول گروتھ جدوں سائیڈ تے رکھدے ہو تے فیر تہاڈی گروتھ تہاڈے مطلوبہ نتائج توں وی شاید تھوڑی زیادہ ہوندی ہے۔ جدوں تسی نیتاً ہوندے ہو کہ ایہہ کم میں کر رہیا تے ایہدے وچ یقینی طور تے مینوں کامیابی حاصل ہوئے گی، نہ کہ اوہدے چ شک تسی پہلے ہی کر لوو کہ پتہ نہیں ہووے نہ ہووے، ایہدا کی ہوئے گا، کنج ہوئے گا، کس طرح ہوئے گا۔ ایہہ نہیں ہے۔ کم اگر تسی کر رہے ہو تے توجہ، تہاڈا دھیان، تہاڈی کامیابی ہے۔ جیوندے رہو۔